میں چاہیے میاں بولو سونا میرے حصے آیا میں سونا میرے حصے آیا میرا دل کرتا ہے ہر بندے دی زبان تے لوری ہوئے میرے خواجہ آن لائن بھی ویک سکتے نے بلکہ ویک رہنے آؤ دا دل خوش ہو جائے میں عمرے تے گیا تے آپ نے فرمایا فقیر دا مکان مکے وچ بھی ہے تے مدینے وچ ہے مکے جاویں تے مکے مکان تے محفل کرنی ہے مدینے جاویں تے مدینے مکان تے محفل کرنی ہے آپ سن ترکی تے ترکی تو جیسی مدینے محفل کی تے آپ آن لائن ویکھ رہے ہیں بعد ملاقات ہوئی آپ فرماتے نے فقیر کو ویکھ رہا سی فقیر نے ساری تقریر بھی سنی محفل بھی سنی نال آپ رو رہے سن آپ فرماتے میں بڑا رونا رہا کہ فقیر دے مقدر دیکھو کہ فقیر ترکی وچ محفل فقیر دی مدینے ہو رہی